انبیاء اولیاء دا انبیاء اولیاء دا جو مشکل کشا اللہ تیرا میرا سب دا حاجت روا انبیاء اولیاء دا جو مشکل کشا اللہ تیرا میرا سب دا حاجت روا اللہ تیرا میرا سب دا بول کے ذرا سب دا حاجت روا توجہ اوہی تقسیم و عزت تے ذلت کرے چاہے یتیمان و صاحب نبوت کرے اوہی تقسیم و عزت تے ذلت کرے چاہے یتیمان و صاحب نبوت کرے لنگڑے مچھر تو نمرود دین دے مرا لنگڑے مچھر تو نمرود دین دے مرا اللہ تیرا میرا سب دا حاجت روا سبحان اللہ کر غور تو ہاتھ دیاں انگلاں تے ہر ایک وچ فرق ضرور ہے ایویں فرق ہے ساری دنیا وچ کوئی جابر کوئی مجبور ہے کوئی ترسے تن دیاں کپڑیاں نو کوئی کھا کھا کے مغرور ہے پر ایک گل عابد یاد رکھیں ہر ایک نے مرنا ضرور